یا الہ العالمین نے ذکر دی برکت دینا اللہ کلی بیماراں نو شفا عطا فرما یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ بے ہدایتیاں نو ہدایت عطا فرما اللہ بے ایمانیاں نو ایمان دی دولت نصیب فرما یا اللہ بے نمازیاں نو 5 وقت دا با جماعت نمازی بنا اللہ قرآن پڑھنے دی اس تے عمل کرنے دی توفیق عطا فرما یا الہ العالمین بے روزگاراں نو روزگار عطا فرما اللہ تندرستیاں نو فراغ دس فرما یا اللہ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما ملک رزاق صاحب واسطے دعا کرنی اللہ اپنے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے اس سونے سونے میلاد دا صدقہ یا اللہ کملی والے دی جس گھڑی قیامت ہوئی اللہ اس گھڑی دا صدقہ اللہ جس ماں وال میرے آقا تشریف لے آئے اللہ اس اماں دا واسطہ یا اللہ جس شہر دے اندر ہی آئے اللہ اس شہر دیاں شاناں دا واسطہ یا اللہ جس شہر وچ میرے آقا نے ڈیرا لایا اللہ اس مدینے دیاں شاناں دا واسطہ یا اللہ بے اولاداں نو نیک اولاد عطا فرما اللہ اسا سنیا ہے قبر وچ سرکار نے تشریف لے آنا ہے یا اللہ جدوں اسی قبر وچ جائیے اللہ سانو اپنے آقا نو پہچانن والیاں نظراں عطا فرما چھڈی یا اللہ کل جدوں قیامت دا دن ہوے ساری کائنات دا حساب و کتاب ہوندا ہوے یا اللہ جدوں تیرے محبوب دی اس لاڈلی اس حضور دی عاشق امت دی واری آئے یا اللہ جویں دنیا تے ساڈے گناہاں تے پردے پوندا ہے یا اللہ پہلیاں امتاں جدوں کردیاں سن انہاں دے متھیاں تے انہاں دے گھراں دے دروازیاں تے لکھ دتا جاندا سی انہیں فلاں فلاں گناہ کیتا ہے پر مولا اسی کیڑا کیڑا گناہ نہیں کردے یا اللہ سامنے بھی کر رہے ہیں اللہ چھپ کے بھی گناہ کر رہے ہیں اللہ ایک گناہ میرا ماں پیو کے تے دیوے دیس نکالا پر لکھ گناہ میرا اللہ کے لکھ گناہ میرا اللہ کے تے پردے پاون والا مولا کریم اسی گناہ کرنے لیکن اللہ تیریاں رحمتاں دیاں چادراں ساڈے گناہاں نو ڈھکی جاندیاں نے کدے تو ڈھکی جاندیاں نے مولا نے کی نہیں کیتی بے شک ہاں مجرم پر امتی یار دا سمجھ کے امتی یار دا سمجھ کے بری کر دے تینوں تیری مختاری دا واسطہ ہی سب دی کھوٹی تقدیر نو کھری کر دے اے اللہ کل قیامت والے دن جویں ساڈے گناہاں تے دنیا دے پردے پوندا ہے اللہ دنیا تے لاجا رکھدا ہے اللہ اس پرے میدان وچ مولا سانو رسوا نہ کر دئی اللہ ساڈے گناہاں نو معاف کروا دے مولا اے ٹھاٹھا ماردا ہویا تیرے یار دے غلاماں دا دریا اللہ انہاں نو پتہ سی ملک افتخار صاحب تیرے یار دیاں محفلاں سجا رہے نے اوتھے اویس رضا قادری تیرے یار دا دیوانہ اوتھے آ کے سرکار نو گلہائے عقیدت پیش فرمان گے اے اللہ اے عشق لے کے محبت لے کے اللہ تیرے یار دے دیوانے آئے نے مولا اے پروردگار عالم انہاں ساریاں دی حاضری اپنی بارگاہ تے قبول فرما لے اللہ میں تے انہاں دے دلاں دے اللہ میں تینا دے دلاں دے بھیت نہیں جاندا پر مولا تو تے عالم الغیب یا الہ العالمین
جنہ چ کوئی بیمار آیا ہوے گا، کوئی پریشان ہوے گا، اللہ کوئی دکھی ہوے گا، یا اللہ کوئی بے اولاد ہوے گا، اللہ کئیاں دیاں بچیاں غریبی دی وجہ نال گھراں وچ عمرہ گزار دیا ہون گیا، یا اللہ اے بڑے دکھی تیرے نبی دے عاشق نے، اللہ کملی والے دیاں زلفاں دا واسطہ، اللہ سونے دے ودوحا دے مکھڑے دا واسطہ، اللہ محبوب دے والفجر دے چہرے دا واسطہ، علم نشرہ دے سینے دا واسطہ، یا اللہ ید اللہ دے گورے گورے ہتھاں دا واسطہ، اللہ حضور دی نلین پاک دا واسطہ، اللہ مدینے دیا گلیاں دا واسطہ، یا اللہ جڑے یار نال جبے مار کے لیٹے نے، اللہ اونا یارا دی یاری دا واسطہ، اللہ کربلا دے شہیدہ دا واسطہ، اے اللہ کربلا دے میدان وچ جڑی اپنے بابے نو واجہ مار دی رہی، اللہ حسین دی ننی جئی یتیم دی سیدہ سکینہ دے واڑیا دا واسطہ، اللہ حضرت علی اصغر دے ننے دے لاچے دا واسطہ، اللہ انہوں محمد دے بچپنے دا واسطہ، یا اللہ حضرت عباس دے کٹے ہوئے بازو دا واسطہ، حضرت قاسم دی جوانی دا واسطہ، اے اللہ اس پیو دی کی زندگی ہے، اور جت گئے کھوٹے سامنے دا جوان پتر تڑپ جائے، اللہ حسین دے صبر دا واسطہ، علی اکبر دی لاش دا واسطہ، اللہ جنہیں نانے دے دین دی خاطر نیزے دی نوم دے چھڑ کے قرآن پڑھیا، اللہ اس سید دی سخاوت دا واسطہ، اللہ تمہارا نو شفا عطا فرما دے، اللہ پریشانیاں دور فرما دے، اللہ کیا دے دکھ دور فرما دے، بے روزگاراں نو روزگار عطا فرما دے، جنہ دوستاں دعا واسطے کہ اللہ انہاں دی دعا قبول فرما لے، یا اللہ اس پیارے محبوب دی محفل تو کوئی بھی خالی نہ جاوے، اللہ اج ساڈی سب دی دعا قبول فرما لے، اللہ میرے ہاتھ بھی اس قابل نہیں، اللہ میری زبان دی عمل بھی اس قابل نہیں، پر نہ تیرے نبی دے دیوانے اچو اللہ کوئی تے چنگا ہوے گا، اللہ دی آمین دا صدقہ سب دی دعا قبول فرما لے، اے اللہ سب دی دعا قبول فرما لے، ساڈا اج دا اجتماع قبول فرما لے، اللہ ملک افتخار صاحب انہاں دے گھر دے اندر کاروبار دے اندر مال جان اولاد دے اندر اللہ خیر و برکت عطا فرما، انہاں دی بیوی بیمار اللہ شفا عطا فرما، اللہ صحت کاملہ عطا فرما، اے اللہ سارے دی اپنا کرم فرما دے، کملی والے کرم دا ہے اللہ کر دے کرم یتیماں دا واسطہ تیرے نام نو لگ دیاں ہیں جڑیاں شانہ والیاں میماں دا واسطہ لال علی بہن جو لڈلے تینوں انہاں کریماں دا واسطہ مولا سب تے کرم دی چاہ کر دے تینوں امی حلیمہ دا واسطہ الہی مدینہ طیبہ کعبۃ اللہ دی زیارت نصیب فرما، اللہ میرے ملک دی خیر فرما، یا اللہ اسلام دا بول بالا فرما، یا اللہ زندہ رکھی تے شور دے نال، اللہ موت آوے تے ایمان دے نال، اللہ جنہ دوستان نے تیرے محبوب دی صلاح خانی کیتی ہے، اللہ انہاں دے گلیاں دے اندر آوازاں دے اندر سود و گداز پیدا فرما دے، اللہ انہاں نے اور حضور دا عاشق بنا دے، الہی تیری بارگاہ میں دعا مانگتے ہیں، مری گناہ شفا مانگتے ہیں، اور تب تمہیں واپسی ہو یا اللہ ہم سب کے لب پہ ہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ علیہ حبیبہ محمد علیہ وصحبہ اجمعین.